اللہ دے کن فیکون دیاں قدرتاں دا مالک ہے ہر شے دے قادر قدیر ہے تو ہر شے دے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا پانی اٹھے زمین کھلیار دینا تھما باجا سامان ٹھکا دینا کوئی آگے دا بھورا لیر تردہ تو پیغمبری کر عطا دینا میں قربان جا تیریاں قدرتا تو کدی ایو جے چکر چلا دینا حضرت مریم دی کرن صفائی بدلے حضرت عیسیٰ نو بولن سکھا دینا بچے جمدے کدی نہیں بول دینے پر تو ایسے بھی ڈکا دینا حضرت یوسف تے جدو بہتان لگ دے انہوں نے اہل دا بندہ بولا دینا مائی عائشہ تے جدو بہتان لگ دے او دو آپ شماد تا چاہ دینا بڑیاں بڑیاں دے توڑ غرور دینا اکڑ کھانا دی اکڑ گواہ دینا کرون کافر نو سنے خزانے آدے تو ویچ زمین دن سا دینا ابرا کافر بیت اللہ نو ڈھون آیا ابابیلہ نو حکم سنا دینا او چونچہ یوں ککرا گیران دینے پر تو انہ دے بمب بڑا دینا اگر ہاتھی نو مار نہ ہوئے مقصد ان دے سنت کیڑی لڑا دینا بھلا ہاتھی دے کیڑی دی کی نسبت اپنے قدرت دے مندر بھی کھا دینا نہ پوچھن تے آوے تے نہ پوچھے کی سالی ادھا لگا دینا اگر پوچھن تے آوے تے پل اندر نانی سبنے یاد کرا دینا جس دریاؤں تو موسیٰ نو پار کرنا ان دے بیچ فیرون ڈوبا دینا کسے قسم دا خوف نہ ڈر تینو اپنی پیدا ہی کر رضا دینا تیری صفت مال کا مکھنی نہیں بلوچ اپنی گل مکاد اللہ کن فیکون دیا قدرت دا مالک ہے کہ نہیں